سانو بھی آج منافق آواز لانے اے جناب حافظ صاحب ذرا خیال نال اے جناب بڑی اسٹیبلشمنٹ آج کل بدماش ہوئی پھر دی اے جناب بیوروکریسی دا دماغ بڑا خراب ہے اے میڈیا بھی تہاڈا مخالف ہے اے سارے تہاڈے ذرا خیال نال حضرت سعد بن معاذ جدوں ٹرے نا تے پچھوں منافق آواز دتیاں سعد خیال کری یہودی تیرے زمانہ جاہلیت بڑے یار سن تیریاں بڑیاں تعلق داریاں سن تیریاں بڑیاں یاریاں سن تیریاں بڑیاں قرابت داریاں سن اے یہودیاں دا خیال کری حضرت سعد سن دے آئے جدوں میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پہنچے نا تے منہ پیچھے کر کے کیا فرمایا سعد آج وہی فیصلہ کرے گا جڑا اللہ اور اس کے رسول نو پسند ہے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے حضرت سعد بن معاذ حضور دے غداراں بارے دعا کر چکے سن سعد حضور دی بارگاہ پہلے بھی آئے سن حضور نے کدی نہیں سی فرمایا قوموا الی سیدکم جدوں حضرت سعد بن معاذ پہنچے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قوموا الی سیدکم کھڑے ہو کے اپنے سردار کا استقبال کرو کیونکہ ناموس رسالت دا عزم لے کے آ رہا اے جڑے میرے نال غداری کی تھی انہاں دا انجام دکھان واسطے آ رہا حضور نے فرمایا قوموا الی سیدکم کھڑے ہو کے اپنے سردار کا استقبال کرو حضرت سعد بن معاذ میرے آقا نے فرمایا سعد اے یہودی کہندے ہیں کہ تو انہاں دا فیصلہ کر اے مینوں حکم نہیں بندے حضرت سعد نے کہا یا رسول اللہ اگر مینوں حکم بن دین تے انہاں دے مرد قتل کر دیتے جان انہاں دی عورتاں لوڑیاں بنا لیتی جان انہاں دے بچے غلام بنا لیتے جان انہاں دی جائیداداں ضبط کر لیتی جان میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم مسکرا پے فرمایا سعد تیرے آن تو پہلے رب عرش تے فیصلہ کر چکیا ایتھے ایک گل بڑی غور والی ساڈے بابا جی فرماندے سن اگر وہ یہودی کہہ دیندے یا رسول اللہ تسی ساڈا فیصلہ کر دیو تے حضور نے سارے نوں معاف کر دینا سی تو آیا نہ در تے کیوں بد نصیبا